أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لسبأ في مساكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. فعرضوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمط وأصل وشيء من سدر قلیل. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اور اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ رب رحمان اپنی توحید دی اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی محترم نے اس دین دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں ساریاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈی طرف پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے. صاحب و عزیز ساتھیو، محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہاں. 22واں پارہ ہے. سورت دا نام سورہ سبا، آیت نمبر 15 16 17. اللہ رحیم و کریم نے ان آیات دے اندر اس قوم دا تذکرہ فرمایا ہے کہ جس قوم نو اللہ نے اینیاں فراوانیاں عطا فرمائیاں لیکن وہ اپنے رب دی ناشکری نکلی، اپنے رب دیاں رحمتاں دی ناشکری کرتی رہی. پھر انہاں دا انجام کی ہویا ہے؟ اللہ دے قرآن نے آن والے لوگوں بڑا بہترین
یہ نقشہ اتار کے فرمایا ہے۔ کاش اسی ترجمے دے نال قرآن پڑھیے تے پھر سانو پتہ لگے کہ جڑے اللہ دے نشکرے ہوندے نے انہاں دا حال کی ہوندا ہے۔ ویسے تو اسی ویکھ رہے ہیں کہ ساڈا حال کی ہو رہا ہے۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اللہ فرماندے نے جیڑا میرا شکر ادا کردا میں انہوں ہور زیادہ ادا کرنا۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، رب العالمین اعلان فرما رہے نے جیڑا میرا شکریہ ادا کرے میں ہور زیادہ عطا کرنا۔ وَلَئِن كَفَرْتُمْ، اور جیڑا شکر ادا نہ کرے کفر کرے، ان عذابی لشدید، پھر او دے واسطے میرے دردناک عذاب تیار نے۔ او دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی او دے واسطے عذاب ہی عذاب نے۔ اور یارو مال تھوڑا ہوئے مال زیادہ ہوئے شکریہ ادا کیدا کرنا ہے؟ اللہ دا شکریہ ادا کرو۔ اللہ نے 360 جوڑ بنائے نے، اور کدی اپنی انگلی وال غور کریا کر، اے 3 جوڑ جو سانو نظر آ رہے ہیں ظاہری طور تے، ایک پورا دوسرا تیسرا، اینو جس طرح چاہو تسی حرکت دے سکتے ہو۔ کیا ہے میرے رب دی شان تے میرے رب دی عظمت نہیں؟ اللہ نے تینو دیکھن واسطے اکھاں عطا کیتیاں، تیرے سینے دے وچ دھڑکن واسطے دل رکھ چھڑیا ہے، اور تینو سوچن واسطے اللہ نے دماغ عطا کیتا ہے، چلن واسطے اللہ نے تینو قدم عطا کر چھڑے، پھر قوت گویائی بولن واسطے اللہ نے زبان عطا کیتی۔ اور اینا نعمتاں دی قدر پوچھنی آ تے اونا کول پوچھ جنہ کول نعمتاں ہے ہی کوئی نہیں۔ قدمہ دی منزلت پوچھنی ہے انہوں پوچھ جڑا اپاہج جدے قدم کوئی نہیں، جڑا ویل چیئر تے چل دا ہے۔ ایسا ہاتھ دی قدر انہوں پوچھ جیدہ ہاتھ شل ہو گیا ہے یا ختم ہو گیا ہے۔ اے دماغ دی قدر انہوں پوچھ جڑا دیکھن والوں تے بڑا سونا لگدا ہے لیکن گلیاں دے وچ تکے کھاندا پھردا ہے۔ میرے ننکانے دے اندر ایک دو ایسے احباب جنہوں نے ایم.اے انگلش کیتا ہے اور اپنے وقت دے بڑے ذہین ترین آدمی اور گلیاں دے وچوں شاپر اکٹھے کرتے پھردے نے، اور پتہ ہی کوئی نہیں اور کملیا تو کتھے رہنا ہے؟ اپنے اللہ دا شکریہ ادا کیوں نہیں کرتا؟ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھے ذکر اذکار کردا ہے سبحان اللہ الحمدللہ، اور پھر سورج نکلن دا انتظار کردا ہے، نماز اشراق ادا کردا ہے، ایک تے او دے 360 جوڑاں دا شکرانہ ادا ہو جاندا ہے، دوجا اللہ اس بندے نو اپنی رحمت نال عمرے دا ثواب عطا کر دیندا ہے۔ اور یار رحمان دے اگے کوئی کمی ہے؟ لیکن میرے سمیت اسی جننے بیٹھے ہیں شاید ہی الا قلیل، کیونکہ اسی رات نو 12-1 بجے تے سونا ہوندا ہے، اگر یہ صبح اٹھی پئیے اوتھے نماز پڑھ کے تے پھر اسی لیٹ جانا ہے، پھر 9-10-11 بجے اٹھنا ہے،
تے ساڈے جوڑاں دا شکریہ ادا کدھر ہونا, صدقہ کدھروں ادا ہونا ہے؟ اور یارو اج تیرے کول موقع ہے, اج تیرے کول ویلا ہے, شکریہ ادا کریا کل, الحمدللہ پڑھیا کر. اے دھنیے دی پودینے دی چٹنی نال بھی روٹی کھائے نا تے پھر بھی تیری زبان تو نکلنا چاہیے الحمدللہ. تیرا کاروبار تھوڑا ہوئے, تیرا کاروبار زیادہ ہوئے, رزق حلال کما رہے ہیں, کھا رہے ہیں, تے اللہ دا شکریہ ادا کریا کر. اللہ دے پیارے نبی حضرت نوح علیہ السلام, اللہ پاک نے 950 سال زندگی عطا فرمائی ہے. اللہ دے برگزیدہ نبی حضرت نوح علیہ السلام جدوں بھی لقمہ توڑ دے, ہر لقمے تے کہندے الحمدللہ, اللہ تیرا شکر ہے, اللہ میں تیرا شکریہ ادا کرنا, اللہ میں تیریاں حمداں بیان کرنا, اللہ میں تیریاں شاناں بیان کرنا. آنا میرے ویر تم ہی رحمان دا شکر گزار بن جا, اللہ دے شکر گزار بندیاں دے وچوں بن جا, کیونکہ شکر کریں گا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ, شکر ادا کریں گا اللہ تینوں اپنی رحمت دے نال اور زیادہ عطا کر دے گا. تے جڑے شکر نہیں جنے کر دے پاویں ارباں پتی بھی ہونا, واللہ میں ویکھیا مردے ہی رہندے نے, نہ رات نو چین نہ دن نو سکون, بینک بیلنس اتنا ہے پتہ ہی کوئی نہیں, نہ دل دے وچوں ہوس جاندی ہے, نہ حلال حرام دی تمیز رہندی ہے, بس دنیا دا مال اکٹھا کرن دی پئی ہوندی ہے, اور دل گناہ کر کر کے کالا سیاہ ہو جایا کرتا ہے. اللہ دے نبی نوح علیہ السلام اپنے رب دے دیتے ہوئے کھانے دے وچوں کھانا کھان دے, اللہ دا نام لے کے شروع کر دے. اسی کئی دفعہ ویکھنے نے دوست بیٹھے ہونے ہیں یا گھر دے اندر یا باہر, وہ بندہ کہتا یار 3-4 روٹیاں کھا گیا خیر ہے, وہ بسم اللہ تے پڑھی نہیں, ایک لقمہ او دے منہ چ, ایک شیطان دے منہ دے اندر, ایک شیطان دے منہ اندر, ایک انسان دے منہ اندر. نہ پہلو رب دا نام نہ بعد اندر اللہ دا شکریہ ادا کرنا ہے. وہ کس پاسے نو چلے گئے اسی, ساڑھے معاملات کیوں بگڑ گئے؟ خلیفہ ہارون رشید اپنے وقت دا بادشاہ, اکثر او دی جماعت دے اندر علماء کرام ہویا کر دے. ہن تے مولوی دنیا داراں دے پیچھے بھج دے نے نا, جڑے عظیم بادشاہ سن, نیک لوگ سن, علماء نو اپنی صحبت دے اندر رکھ دے سن. ہن تے مولوی کہندے نے پیسہ چاہیے بس جدھر مرضی سانو کھچی پھرو, جو مرضی ساڑے کولو بیان دوا لو, جیسی مرضی تقریر کروا لو, صرف دنیا دا مال چاہیے, اور دینار درہم چاہیے نے, پیسہ چاہیے. خلیفہ ہارون رشید لیٹے ہے, تین کول ایک عالم اللہ دے دین نو پڑھن والا, ہارون رشید نو پیاس لگ جاندی ہے, اپنے غلام نوکر نو آواز مار دے, کہندا مینوں پیاس لگی ہے, مینوں پانی پلا دے. جڑے عالم صاحب نے دیندار بندہ ہے, کہندا ہے غلام نو رک جا, اینو اجے پانی نہ پلائیں. بادشاہ پریشان ہے, تھوڑی دیر تو بعد پھر پیاس ستاندی ہے. مولانا کہندے نے بادشاہ اے جڑا پانی دا کٹ کٹ جناب جنوں تڑپ رہے ہیں, ترس رہے آئے, اگر پانی لین واسطے تیرے کولو کوئی چیز منگی جائے, اس ٹائم جڑی تیری کفیت ہے, پیاس دی وجہ تو کی دے گا؟ بادشاہ کہندے
میں پانی حاصل کرنے واسطے اپنی ادھی بادشاہی دین واسطے تیار ہاں۔ مولانا دیاں اکھاں چوں آنسو نکل آئے، کہندے نے بادشاہ وا ویکھ میرے رب دیاں نعمتاں، ایک پانی لین واسطے دنیا دی ادھی بادشاہی دین واسطے تیار ہو گیا ہے، ایک پانی لین واسطے اپنی بادشاہی ادھی دین واسطے تیار ہے۔ اے میرے ویر میرے برادر، پانی پیا کر تے اللہ دا شکریہ ادا کریا کر، اللہ تینوں دودھ پلائے تے اللہ دا شکریہ ادا کریا کر، کھانا کھائیں تے کھانا کھان تو بعد اسے واسطے میرے آقا فرماندے نے جدو رزق حلال کھائیں اللہ تینوں کھانا کھلا رہا لقمے کھا رہے آئیں تے بعد اندر پڑھیا کر الحمدللہ العظیم الحمدللہ العظیم اطعمنی وسقانی وجعلنی مسلمین۔ اللہ تو مینوں کھلایا ہے، کھلان والا کون ہے؟ اللہ تو مینوں پلایا ہے، پلان والا کون ہے؟ وہ میرا اللہ ہے۔ وگرنہ کئی ایسے نے جنہاں نو ڈاکٹر کہندے نے تو پانی دے قریب نہیں جانا، بھئی تیرے جسم دے اندر پیٹ دے اندر پانی بھر جاندا ہے۔ ہائے ہائے پوچھنا انہاں نو جنہاں نو ڈاکٹراں نے حکیماں نے روکیا ہے، پانی نہیں پینا تیرے گردے واش ہوندے نے۔ گھر والیاں نو کہندا مینوں ایک قطرہ پانی دا دے دیو، میری زبان جڑی ہے پانی دی وجہ تو گلی ہو جائے، منہ میرا سکدا ہے پیا۔ آنے تینوں اللہ نے صحت عطا فرمائی ہے، اللہ نے تندرستیاں عطا فرمائیاں نے، اللہ تینوں اپنے رزق دے وچوں رزق حلال عطا کر رہا ہے، کھانا کھایا کرتے اپنے رب دا شکریہ ادا کریا کر، پڑھیا کر الحمدللہ العظیم الحمدللہ العظیم اطعمنی وسقانی وجعلنی مسلمین۔ او کملیا کدی پورے جہان دے اندر نظر ماریا کر، اللہ نے زمین بنائی ہے تیرے واسطے، آسمان بنایا اللہ نے تیرے واسطے، ساریاں چیزاں رب نے بنائیاں نے تیرے واسطے، اس واسطے کو کہنے والا کہندہ تاریاں دے بل دینے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، اوہ تاریاں دے بل دینے۔ کدی بل آیا ہے ایتھے زیرو دا بلب بھی انرجی سیور جناب 5-10 واٹ دا ہن بال ہونا تے ایڈا لمبا مہینے بعد بل آ جاندا ہے۔ ہائے کدی اپنے رب دیاں نعمتاں دا شکریہ بھی ادا کریا کر، اوہ تاریاں دے بل دینے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، اوہ امب تیرے واسطے، انار تیرے واسطے، اوہ کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، اوہ مکھیاں بنا دیاں نے اوہ شہد تیرے واسطے، اوہ مجھاں دودھ دین دیاں نے سفید تیرے واسطے۔ کدی غور کیتے بندہ مجھ نو چون لگتا ہے نا جدو زمیندار، حالانکہ وہ دا بچاری دا بچہ ہوندا ہے، اوہ ماں تے ماں ہی ہے نا، اس ماں دے دل تے کی گزردی ہوئے گی جدو او دے جناب بچڑے نو او دے بچے نو کھچ کے رسے دے نال او دے سامنے کلے تے بن دینا ہے، تھوڑا جا دو نو پلا کے اس او دے کٹے یا کٹی نو بچڑے نو او دے سامنے ہی رسا پا کے کلے دے نال بن دینا ہے۔ او کہندہ ہوئے گا امی ماں تے میری تو ہے، غور کرنا، او کہندہ ہوئے گا امی ماں تے میری تو ہے،
میں بچہ تیرا ہواں اے دودھ اے آ گیا ہے ہور آ گیا جی نہ ساڑھے نال عقل مل دیئے نہ نسل مل دیئے اے آ کے ان دودھ چون لگ پہ ہے ماں کہندی ہوئے کہ پترا میں بھی یہ دے واسطے تے توں بھی یہ دے واسطے آپاں دوویں یہ دیاں خدمتاں کرنے واسطے آئے ہم اوے مکھیاں بنان دیاں نے اوے شاید تیرے واسطے اوے مجھاں دودھ دیم دیاں نے سفید تیرے واسطے اوے مجھاں دودھ دیم دیاں نے سفید تیرے واسطے آفتاب تیرے لئی مہتاب تیرے واسطے اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جے رسول تیرے واسطے اے کی نہیں کیتا رب نے ہو سکتا ہے تو نبی نوح دی امت بن جاندہ او پہلے نبیاں دی امت دے وچ ہوندہ لیکن ہے تے او بھی نبی نے پر اللہ نے تینوں اس نبی دا امتی بنایا ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑاں نالوں چنگائے شان کردگار دا پھر وے تو بندے او دا شکر نہیں گزار دا لئن شکرتم لأزیدنکم لئن شکرتم لأزیدنکم جیڑا بندہ اللہ دا شکریہ ادا کر دے پاویں جناب بیماری دی حالت اندر ہوئے تندرستی دے اندر ہوئے مال تھوڑا ہوئے مال زیادہ ہوئے کلیاں دے اندر رہندہ ہوئے کوٹھیاں بھنگلیاں دے اندر رہندہ ہوئے پیدل سفر کردہ ہوئے جہازاں تے سفر کردہ ہوئے اللہ دا شکر گزار بندہ بن جا جے کامیابیاں جاننا ہے اللہ دا شکریہ ادا کریا کر رحمان دا شکر گزار بندہ بن جائے جیڑا بندہ اللہ دا شکریہ ادا کر دائے لئن شکرتم لأزیدنکم شکریہ ادا کرنا تیرا کام نے اور زیادہ ادا کر دینا رب رحمان دا کام میں اللہ سانو اپنا شکر گزار بندہ بننے دی توفیق عطا فرمائے نبی کائنات جناب محمد الرسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم ان کر کے میرے آقا بیت اللہ دے اندر تشریف فرمانے حرم دے سین اندر بیٹھے آج دی نا تازہ ویڈیو بیت اللہ دی کسے دوست نے بھیجیے کہ قدم رکھنو مطاف دے اندر جگہ کوئی نہیں پورا مطاف کھچا کھچ پر ہے اللہ انہوں نے بھی اتھے جان دی توفیق عطا فرما دے میرے آقا انہیں بیت اللہ دے اندر تشریف فرمانے تے اماں جی ختیجہ رضی اللہ تعالی عنہ دے پتیجے یا چچا زاد حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ آئے میرے نبی دے کولے آکے کہندے نے سونیا مینوں کچھ دیو نا میرے آقا انہوں ادا کر دیندے نے پھر کہندہ سونیا اور کچھ دے دیو میرے آقا اور بھی عطا کر دیندے نے پھر کہندہ سونیا اور دے دیو میرے آقا فرماندے نے او حکیم بن حزام جیڑا ہاتھ اتے ہوندے تھلے نالو بہتر ہوندائے لین نالو دین والا حق بہتر ہویا کردائے جیڑا ہاتھ انجے دعا کریا کر اللہ اس طرح دا ہاتھ بنا دے وے اللہ تینوں مال دے وے تے رب دے رستے دے
اندر دیا کر اللہ تینوں مال دے وے تے صدقہ خیرات کریا کر حکیم بن حزام دی گل سمجھ اندر آ گئی کہندے نے اللہ دے نبی جی گل مینوں سمجھ اندر آ گئی ہے اج تو بعد ایسا سوال نہیں کراں گا اج تو بعد ہاتھ لین والا نہیں بلکہ دین والا رکھاں گا جنی زندگی زندہ رہنے وہ اسی تے پانی دا گلاس نہیں پکڑ دے حکیم بن حزام اپنے جناب سواری نو چارہ آپ پام دے تلوار ڈھگ پیندی آپ اٹھام دے کہندے میں کسے نو سوال نہیں کرنا جناب ابو بکر دا دور آیا ہے مال غنیمت دے وچوں جناب عمر دے دور اندر مال غنیمت دے وچوں مال ادا کرن لگے نے حکیم بن حزام کہندے نے ابو بکر عمر میں مال غنیمت دے وچوں کچھ نہیں لینا بلکہ میں اللہ دے نبی دی زبان تو سنے جی دے حال اندر اللہ دا شکریہ ادا کریا کر کیونکہ جیڑا بندہ اللہ دا شکر ادا کر دے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وہ جیڑا شکریہ ادا کر دائے اللہ اس بندے نو اور عطا کر دیندہ ہے اس واسطے ہر حال دے اندر اپنے اللہ دا شکریہ ادا کریا کر ایک دن ایک بندہ ہوندہ ہے میرے نبی دے کول آگے کہندہ جی میں نے کھجوراں چاہی دیا نے میرے آقا کول ایک کھجور ہے میرے آقا فرماندے نے اے للہ کہندہ جی میں نے ایک نہیں چاہی دی او دے بیٹھے ہیں کو ہور بندہ آ جاندہ ہے کہندہ سونے میں نے کچھ چاہی دے میں نے کچھ ادا کر دے ہو پریشانا میرے آقا فرماندے نے کھجور للہ کھجور پکڑیے تے نالی کہندہ الحمدللہ الذی او سونیا میں نے ایک کھجوری کافی ہے آمینہ دے لال دے ہتھاں وچوں ایک کھجور مل گئی ہے کہندہ سونیا میں نے ایک کھجور کافی ہے میرے آقا انج کر کے اپنے ایک پروانے نو بلام دینے میرے آقا فرما دینے ادھر آئے انہوں جناب حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ نو دے کول لے جا کے انہوں 40 دینار جا کے ادا کر دے کیونکہ انہیں اللہ دا شکریہ ادا کیتا ہے اس وقت ہی تری تے سروں جم گئی اسے ویلے میرے آقا فرمام دینے ایک کھجور تے اللہ دا شکریہ ادا کرنے والے ایک کھجور تے رب دی رضا تے راضی ہونے والے ایک کھجور کھا کے اپنے رب نو یاد کرنے والے جا 40 دینار تینو ہور عطا کر دیتے نے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ او جیڑا بندہ اللہ دا شکریہ ادا کر دائے رحمان دا شکریہ ادا کر دائے اللہ دے سامنے رو پہندہ ہے اللہ دے سامنے گڑ گڑا پہندہ ہے اپنے رب دیاں حمدہ بیان کر دائے اپنے رب دیاں سناواں بیان کر دائے کہندہ ہے سونے میں جڑے حال دے اندر ویاں اللہ تیرا شکریہ ہے اللہ تیریاں بڑیاں میرے تے مہربانیاں نے اللہ جے تو میں نو جوانیاں نہ دیندہ میں تیرا کی کر لینا عظیم اللہ جے تو میں نو اے جناب ہسپتال نہ دے اندر بھیج دیندہ میں تیرا کی کر لینا عظیم اللہ تم نے تندرستیاں نہ دیندہ میں تیرا کی کر لینا عظیم اللہ تو انیاں نعمتاں دیتیاں نے اللہ میرا جوڑ بنایا ہے اللہ میں تیرا شکریہ ادا کرنا اللہ فرمان دینے ہو میرے فرشتوں گواہ ہو جاؤ میرا بندہ میرا شکریہ ادا کر رہا ہے میں اپنی رحمت دے نال اپنے بندے نو اور زیادہ عطا کر دیتا ہے اس واسطے دعا کریا کر اللہ نہ لوگاں دے وچوں نہ کرے جڑے لوگ اللہ دے نہ شکرے نے جڑی میں آیت بیان کی تھی نا سورہ سبا دی لَقَدْ كَانَ لِسَبَإٍ فِي مَسَاكِنِهِمْ آیَةٌ اللہ فرماندے نے تحقیق اے تہاڈے واسطے سبا یعنی کہ قوم یا یمن جنہوں ہن یمن کیا جاندہ ہے تہاڈے واسطے دے اندر عبرت نشانیاں نے ایک قوم میدانی علاقہ کوئی سبزہ نہیں سی ہوندا جا کے نا ترجمے والا قرآن کھول لینا
تے 22 پارہ سورہ سبا دی آیت نمبر 15 تو 17 تک پڑھنا، تاکہ تیرے دل دی بنجر جری زمین ہے شاید قرآن دیا ان آیتاں دا ترجمہ پڑھ کے شاید او دے اندر اللہ دی رحمت تے برکت آ جائے۔ اے لوگ جڑے نے اس ملک دے سبا قوم یمن دے رہن والے، پتھریلا علاقہ ریگستانی زمین، انہاں دے بڑیاں نے نا ایک ڈیم بنایا پہاڑاں دے درمیان، قرآن دی آیتاں دا ترجمہ ہے، ایک ڈیم بنایا 14 میٹر لمبا 600 میٹر چوڑا، اور او دے اندر پانی اکٹھا کیتا۔ اے او ملک ملکہ بلقیسہ بھی اتھوں دے رہن والی سی۔ اللہ تعالیٰ لے جائے نا مکے، آمین کہہ دیو، او عرفات دے اندر ایک نہر ہے، ملکہ بلقیسہ نے جڑی نہر بنوائی سی کنہ واسطے؟ حاجیاں واسطے۔ تے بڑے بڑے انجینئر آئے، انہیں کہا ایک ایک ٹھوکر ماریں گے تے انہیں دینار خرچہ ہونا ہے، انہیں کہا صاحب نہیں کرنا، بس بنانی شروع کر دیو، اللہ دے مہماناں نو پانی مہیا کرنا ہے۔ جدو نہر بن گئی سارا حساب کتاب لے کے جان والے نے جا کے پرچی پکڑائی، حساب دکھایا، ملکہ بلقیسہ نے پڑھیا ہی نہیں، پھاڑ کے پانی دے اندر سڑ دیتا۔ فرمایا یا اللہ جویں اج میں نہیں نہ پڑھیا کی لگ گئی، کل قیامت دے تو بھی نامہ اعمال نہ پڑھی تے مینوں جنت دا داخلہ نصیب کر چھڈی۔ او یارو اے لوگ نے اپنے اللہ دا شکریہ ادا کرنے والے کہندے نے رب نہ حساب کا ادا کرنا ہے، اے اللہ نے حساب کا ہے، جن نے سب کچھ تانوں عطا کیتا ہے او دے نال حساب کی کرنا ہے۔ ساڑھے کو لوگ 10 20 50 100 اللہ دے نام دا مانگ لیا، یا مدارس یا مساجد نو دینا بھائی 70 وری سوچنے ہیں یار مہنگائی بڑی ہو گئی ہے۔ اے ہوئی اس واسطے وے اسی اپنے رب نو بھلا چھڈیا ہے، اسی نہ شکرے بن گئے۔ اے قوم اے جڑی اللہ نے انہاں تے انیاں فراوانیاں کیتیاں، اللہ دا قرآن اعلان کر کے فرما رہا جنتان یمین و شمال، اللہ نے انہوں باغ عطا کر دیتے، اللہ نے سرسبز و شاداب علاقہ بنا چھڑیا، باغ انہیں عطا کر دیتے۔ اور پھر اس علاقے دے اندر مفسرین نے لکھے ہے اس علاقے دے اندر نہ مچھر ہے، نہ مکھی ہے، نہ کوئی موزی سپ جانور ہے، یعنی ایڈا پرسکون، ایڈا جناب طیب پاکیزہ ماحول بن جاندہ ہے۔ اے جناب قوم جیڑی ہے انہیں پھلدار درخت بنے، انہیں بغات اللہ نے عطا کیتے۔ اگر کوئی انہ دی بی بی اپنے سر تے ٹوکرا رکھ کے انج جناب جا رہی ہے، انج اتوں پھل ڈگ دے او دا ٹوکرا پھلاں دے نال بھر جاندہ، جویں جنت دا نواب جنت دے وچ بیٹھا ہوئے گا، تے اللہ پاک انج کر کے کہہ رہے ہونگے کلو واشربو، اللہ سانو بھی جنتی نواباں دے اندر شامل فرما دے۔ اور جنت دا نواب جدو جنت دے پلنگ تے بیٹھا ہوئے گا نا، وہ سامنے انہوں کوئی پھل نظر آئے گا، انج کر کے سوچے گا پھل اے دے سامنے آ جائے گا، پرندہ اڑ رہا ہے دل کر دیندہ گوشت کھانا ہے، انج پوچھ کے او دے سامنے آ جائے گا۔ اے جڑی قوم ہے جنہ دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر کیتا ہے، اللہ نے انہوں انیاں شانہ عطا فرمائیاں، اللہ نے انہوں مال و دولت انہاں عطا فرمایا، بغات عطا کر چھڑے، سر سبز و شاداب علاقہ بنا چھڑیا، نہ مکھی اس علاقے دے اندر، نہ مچھر
اس علاقے دے اندر، نہ موزی جانور اس علاقے دے اندر، لیکن ایک وقت ایسا ہوندے انہاں دا سارا کچھ ختم ہو جاندا ہے، تیز ہواواں چل دیاں نے، بربادی دا ذریعہ بن جاندیاں نے، پے جناب باغات بھی ختم ہو جاندے نے، اللہ پاک نے جڑے باغ ہے نے انہاں دا پھل کڑوا ہو جاندا ہے، جویں بیری دے کنڈے نے بیری دے کانٹیاں جیسا جناب پھل اترن لگ پیندا ہے۔ اے کیوں ہویا ہے؟ انہاں دے نال کیوں اللہ نے سلوک کیتا ہے؟ کیونکہ اپنے رب دیاں نہ شکریاں کر دے سن۔ اللہ نے 13 نبی اس قوم دے اندر بھیجے، 13 نبی آئے، 13 نبی، جڑے بندے جڑی قوم اپنے نبیاں نو بھول جاندی ہے، اپنے نبیاں دے احکامات نو بھلا دیندی ہے، او قوم نہ شکری ہوندی ہے، او جڑے نہ شکری کر دے نے۔ اللہ فرماندے نے والا ان کفرتم، جڑے بندے نہ شکرے نے کفر کر دے نے، میں انہاں واسطے دردناک عذاب تیار کیتا ہے، لا ان شکرتم لا ازیدنکم۔ انہاں نے شکری کیتی، اللہ نے سارا کچھ تباہ و برباد کر کے رکھ چھڑیا ہے۔ جویں حضرت موسیٰ علیہ السلام نبی یعقوب دی ایک قوم سن بنی اسرائیل، تے بنی اسرائیل والے نا اے فرعون دے نوکر سن، جویں اے گلیاں صاف کرنے والے اے نوکر سن بنی اسرائیلی۔ ایک دن جناب موسیٰ علیہ السلام اس نوجوان نو کہندے نے یار تسی یہ دے نوکر ہو، جے تسی میرے آکھے لگ جاؤ آپا دین دا کم کریے، اللہ دا شکریہ ادا کریے تے اللہ ساڑھے دن پھیر دے۔ وہ رل دے نا بندے واہ رل گئے۔ جدو صبح ہوئی نا رات موسیٰ علیہ السلام قوم نو لے کے نکل گئے، صبح آئی ہے تے فرعون نے ویکھیا وہ گلیاں دی صفائی کرنے والے نہیں آئے، وہ کدھر نو گئے گلیاں صاف کرنے والے، جھاڑو پھیرن والے نہیں آئے، دسن والے دسیا اے فرعون موسیٰ لے کے اپنی قوم نو نکل گئے آئے، او چلا گیا ہے۔ فرعون نے کہا انہوں پکڑ کے الٹا لٹکا دیو، این کر کے موسیٰ دی قوم جناب موسیٰ علیہ السلام دے نال نال جا رہی ہے، نال نال جا رہی ہے، اگے جناب دریا آ جاندہ ہے، پیچھے جناب فرعون دیاں فوجاں چڑھ گئیاں نے، کہندے نے موسیٰ تو تے کہنا سے اللہ بڑا مہربان ہے، رب دیاں بڑیاں مہربانیاں نے، چنگے پلے لیندے سا، پاہمیں غلامی دی زندگی گزار دے سا، پاہمیں جناب نہ سڑکاں دیاں صفائیاں کر دے سا، چنگے پلے رہندے سا، اے ویکھ لے ہن جناب اگے دریا آ گیا، اگے بھی موت ہے، پیچھے فرعون دیاں فوجاں چڑھیاں نے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے پریشان نہ ہوو، اس حال اندر بھی اپنے رب دا شکریہ ادا کرو، کیونکہ جیڑا اللہ دا شکریہ ادا کردا ہے اللہ دے واسطے آسانیاں پیدا کر دیندا ہے، اللہ دے تے اپنی رحمتاں تے برکتاں نازل کر دیندا ہے۔ اللہ پاک فرماندے نے اے میرے نبی موسیٰ انج کر کے اپنا جڑا تیرا سوٹا ہے انج دریا دے اندر مارتے صحیح نام، انج کر کے جناب موسیٰ علیہ السلام اپنا عصا جڑا اپنا سوٹا ہے انج کر کے دریا دے اندر مار دینے۔ جناب موسیٰ دی قوم دے 12 قبیلے نے اللہ نے اپنی رحمت دے نال نواستے دریا دے اندر 12 سڑکاں بنا چھڑیاں نے۔ یہ ساریاں مہربانیاں کنے کی تھیاں نے؟ او جناب جدوں ایڈی نشکری قوم سی نا، جدوں پار لنگ گئے تو انہاں سڑکاں تے فرعون دے فوجی بھی آ رہے ہیں، کہندے نے موسیٰ پیچھا پہنچ کے ویکھ ہو بھی پیچھے ہی نے، پریشان نہیں ہونا ویکھ پیچھے آ رہے ہیں۔ ہائے ہائے اللہ دے نبی موسیٰ کہندے نے وہ ایڈے نشکرے کیوں بن دے ہو؟ درمیان دے اندر گئے اللہ نے فرعون دی قوم نو غرق کر کے رکھ چھڑیا، اگے ننگے تے جنگلاں دے اندر پہنچے، کہندے نے موسیٰ ہن کی کریے ویلے بہ کے، نہ کھانو ہے نہ پینو ہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام
اللہ دا قرآن کہندا وَزَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ كُلُوا مِنْ طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ وَمَا ظَلَمُونَا وَلَٰكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ۔ اللہ نے آسمان تو من سلوا اتار دیتا، مٹھا تے لونا دونوں چیزاں من اور سلوا جدو کھا رہے نے موجاں اڑا رہے نے تے کہندے نے موسیٰ ہن اک گئے، یعنی ایڈے نشکرے بھی بٹیرے روسٹ ہو کے آ رہے ہیں تے بھیجن والا کون ہے؟ اللہ۔ اج جناب تسی بڑے جناب پی سی چلے جاؤ، اواری چلے جاؤ، اسلام آباد جناب لاہور ویلج ہوٹل کے اندر چلے جاؤ، بڑے بڑے ہوٹل نے، بڑے بڑے عظیم کھانے، کھانا ہوندا ہی بڑا لذیذ ہے، کھان والی چیز نو تے برا کہنا نہیں چاہیے تے جے بٹیرے اللہ روسٹ کر کے کلے تو دا ذائقہ کیسا ہوئے گا پھر؟ اللہ جنت اندر سانو بھی اپنے روسٹ کیتے ہوئے مچھلی تے کھانے دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ جنت دیاں نعمتاں عطا کر چھڈی۔ کہندے نے اے موسیٰ ہن ساڈے کول من سلوا کھادا جاندا، اک گئے ہاں۔ جناب موسیٰ پریشان ہو گئے، یا اللہ کیڑی قوم دے واہ پا چھڈے آئی، اے کہندے نے ساڈے کول من سلوا ہن کھادا ہی نہیں جا رہا، اچھا کی کھانا ہے؟ تے کہندے نے اسی کی کھانا ہے؟ اسی تے کھانا چاہنے ہیں، گنڈے کھانا چاہنے ہیں، ساگ کھانا چاہنے ہیں، اسی جناب ککڑیاں کھانا چاہنے ہیں، داڑاں کھانا چاہنے ہیں۔ ہائے ہائے موسیٰ علیہ السلام دی قوم جیڑی ہے اینی نشکری قوم ہے، اینی نشکری ہے، کہندی ہے نہیں نہیں اے چیزاں ساڑھے کولوں نہیں کھاتیاں جا رہی ہیں۔ یخرج لنا من تنبت الارض من بقلہا، اے چیزاں اسی نہیں کھا سکتے، اے سانو تے جناب من بصلیہا وفومہا وعدسیہا، اسی تے دالا کھانیاں نے، اسی ساگ کھانا ہے، اسی تے گنڈے کھانے نے، من سلوا ساڑے کولوں نہیں ہو کھادا جامدا۔ اللہ فرمان دینے اے میرے نبی موسیٰ انج کر اپنی قوم نو نال لے، او جڑا سامنے تانوں پنڈ نظر آ رہا ہے انہاں نو نال لے جا کے انہاں نال لڑائی کرو، میں انہاں نو شکست دے دیاں گا، تانوں فتح عطا کر دیاں گا۔ فتح دیاں نویداں کون دے رہا ہے؟ اللہ۔ فتح دی خوشخبری کون سنا رہے ہیں؟ اللہ سنا رہے ہیں۔ اللہ کہندے نے اے میرے نبی موسیٰ انہاں نو نال لے جا تے جا کے جناب انہاں تے نال مقابلہ کرو، او نکل جان گے، انہاں دیاں زمیناں تے قبضہ کر لیا جے تے ساگ کھایا جے، پھر گنڈے کھایا جے، داڑاں کھایا جے، جو دل کرے کھایا جے۔ جناب موسیٰ کہندے نے اپنی قوم نو چلو اللہ دا حکم آ گیا، کہندے نے موسیٰ نہ اے کام نہیں ہو بننا، اسی لڑن والے نہیں، اسی تے دودھ پینا ہے مجنوعاں، لڑائی تو کر دے تیرا رب کرے جدو نکل جان گے ادو سانو ساتھ لے آ جائے۔ اے میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہا ہے ایڈی نشکری قوم کہندی اسی لڑنا، تو جا کے لڑتے تیرا رب لڑے۔ ویکھو کنیاں اللہ دیاں مہربانیاں، دریاواں چ سڑکاں بن گئیاں، پانی اجے ننگ کے آئے نے تے کہندے نے موسیٰ مار چھڈیا، پیاس بڑی لگی۔ موسیٰ علیہ السلام کہتے ہن تے یار جے پانی چ گزر کے آئے ہو تے پی لینا سی، کہندے نے نہیں اسی ہن پینا ہے۔ اللہ نے فرمایا موسیٰ پتھر تے سوٹا مار، 12 چشمے نہ جاری کر دیاں تے رحمان کنے کہنا ہے۔ او جناب موسیٰ نے کر کے اپنا عصا ماریا پتھر تے، 12 قبیلے سن، اللہ نے 12 چشمے جاری کر چھڈے ہوئے تے جناب موسیٰ نے سوٹا ماریا سی نا تے پتھر چ نکلے تے میرے محبوب دیاں 5 انگلاں چو اللہ نے پانی دے پھوارے تے چشمے جاری کر دیتے سن۔ ہائے اللہ میں تیریاں رحمتاں دے قربان جاواں،
کہندے نے موسیٰ سی نہیں ہو جانا، تو جانتے تیرا رب جانے۔ ایسی نشکری قوم ہے جنہ قوماں نے اپنے نبیاں نو چھٹلا دیتا ہے، اور جنہ قوماں نے اپنے نبیاں دی گل نہیں منی۔ اے جناب سورہ سبا دے اندر جڑی قوم سی، اللہ نے 13 نبی اس قوم دے اندر بھیجے سن، انہاں نبیاں دی تکذیب کر دیتی، اللہ نے انہاں نو تباہ و برباد کر کے رکھ چھڑیا، انہاں دے باغات تباہ ہو گئے، انہاں دے پانی دے ڈیم تباہ ہو گئے، انہاں دیاں فصلاں تباہ ہو گئیاں، اللہ نے انہاں نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے۔ آنا میرے ویر اپنے رب دا شکریہ ادا کریا کر، جیڑا دور گزردا جا رہے ہیں، جس دور دے اندر تو جا رہے ہیں، جیڑی تیری زندگی دے شب و روز گزر رہے ہیں، آج اینیاں پریشانیاں نے، آج اینے معاملات بگڑ چکے ہیں، اوے اللہ دا شکریہ گھٹ ادا کرنے ہیں، بندیاں دا شکریہ زیادہ ادا کرنے ہیں۔ او یارو 25 دسمبر والے دن اسلام آباد دے اندر انج کر کے جناب عیسائیاں دا پروگرام ہو رہا ہے، اوے جناب تیرے میرے ملک دا مذہبی وزیر جیڑا ہے، مذہبی امور دا وزیر ہے، ایڈی ایڈی داڑھی رکھی ہے، اے چول قسم دا انسان، اینا عیسائیاں دی اس جناب بیٹھک دے اندر کہہ رہے ہیں، اے تے وزارت تو اڈی امانت ہے، میں کدی مسجداں نو فنڈ نہیں دیتا، سامنے جناب ملک دا وزیر اعظم بیٹھے ہیں، بڑے بڑے جناب افیسر بیٹھے ہیں، اے مذہبی جماعت دا لیڈر ہے، مذہبی جناب امور دا وزیر ہے، ملک پاکستان لا الہ الا اللہ دے نام تے حاصل کیتا گیا ملک ہے، اس ملک دا وزیر بول رہا ہے، کہندہ میں مسجدانو میں جناب انہاں دی مدد نہیں جے کردہ، میں مدرسیاں دی مدد نہیں جے کردہ، علماء دی مدد نہیں جے کردہ، میں تے اپنے دفتر دے اندر آج تک جننے بھی سائن کیتے نے، یا میں مندران دی مدد کیتی ہے، یا میں گردواریاں دی مدد کیتی ہے، یا میں جناب تواڈے جڑے عبادت خانے نے انہاں دی مدد کردہ رہے ہیں، میں مسجداں دی مدد نہیں کیتی۔ اوہ جدو بندے اے ہو جا گندے سین دے مالے کون، اے ہو جا کمینے لوگ جدو انہاں وزارتاں تے آ کے بہ جان، او دو بندے اللہ دا شکریہ ادا گھاٹی کر دینے، انہاں غیر مسلمان دا زیادہ ادا کر دینے۔ ادھروں جناب بنی گالاں دے اندر منسٹر عمران خان صاحب انج کر کے جناب 25 دسمبر دا دینے تے کیک کٹ رہنے، میری کرسمس ڈے کہہ رہنے، عیسائیاں دے عقیدے نو مضبوط کر رہنے، ادھروں جناب پنجاب دا گورنر انہاں نو مبارک دے رہا ہے، ڈوب کے مر جاؤ، ڈوب کے مر جاؤ، حالانکہ قرآن کہہ رہا ہے قل هو اللہ احد، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ اللہ دا شکریہ کٹ ادا کر رہے ہیں، انہاں جناب ڈانگ والیاں دا زیادہ شکریہ ادا کر رہے ہیں۔ نانا میرے ویر میرے برادر، اگر کامیابیاں چاہنا ہے، اگر چاہنا ہے کہ میں کامیاب ہو جاواں، اوے پاٹا موٹا پین پراؤ تے حمد الہی کہیے، اوے پاٹا موٹا پہن پراؤ تے حمد الہی کہیے، او سوکھی مرسی جیو جی لبے تے کھائیے شاکر رہیے، اوے پکڑا کپڑا پرانا پا یا نیا پا، روٹی سکی لبے یا جناب گلی لبے، اپنے رب دا شکریہ ادا کریا کر تے کیا کر، الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی مسلمین۔ سانو شکریہ کیدا ادا کرنا چاہیے؟ بولو سب کچھ عطا کرنے والا کون ہے؟ دعا کرو اللہ تیرے ملک دے اندر اسلام دا قانون نافذ کرے۔ اللہ دی قسم شرم ہوندی سی ویکھ کے کہ ایک مذہبی جماعت دا بندہ وہ کہہ رہا میں تے میری تے وزارت ہی تہاڈی امانت ہے ہی تہاڈے واسطے، اور ڈوب کے مر جا۔ ادھروں ایاک نعبد و ایاک نستعین کہن والا کئی میرے واسطے اعتراض کردے ہونگے تے کردے رہو، مینوں تے تہاڈے
ناراض ہون دی ایک ذرا جنی بھی ملامت نہیں، کیونکہ میرا ضمیر مطمئن حق دی آواز کہنا میرا فرض بنتا ہے۔ سٹیج تے کہنا ایاک نعبد و ایاک نستعین، وہ کہہ رہے نے 25 دسمبر نو خدا نہ خاصا نعوذ باللہ اللہ نے بیٹا جنے ہیں، اسی انہوں نے مبارکباد دینے ہیں اور انہوں نے کہنے ہیں کہ جناب میری کرسمس ڈے، تانوں عید مبارک ہوئے، تانوں دن مبارک ہوئے۔ اور انہاں لوگاں دے منن والے ہو، کل قیامت نو اللہ نو کی جواب دیو گے؟ اور یاد رکھنا کل قیامت دا دن ہوئے گا۔ نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرما دے نے اے بنی نو انسان جڑا نا اے نعوذ باللہ مینوں گال کٹ دے، مینوں گالی دیندا ہے، گالی دیندا ہے۔ صحابہ فرماندے نے سونے اللہ نو گالی کون دین والا ہے؟ فرمایا جڑا کہندا نا اللہ نے بیٹا جنے ہے، جڑا کہندا نا اللہ دی اولاد ہے، انہیں اللہ نو گالی دیتی ہے۔ رب نو گالی دین والیاں تو سینے دے نال لانا ہے؟ رب نو گالی دین والیاں دے پیچھے تو اپنے تعلقات خراب کر لے؟ انہاں نو اپنی وزارتاں دین والے انہاں دے پیچھے لگ کے تے اپنا دین اپنے رب نو بھول گئے ہیں۔ حالانکہ تیرا میرا تے عقیدہ ہونا چاہیے ہے، تیرا کھاواں میں تیرے گیت گاواں اے میرے اللہ، سب کہہ دو سبحان اللہ۔ اسی کندہ کھانے ہاں، وہ کہندے نے نا پنجابی اندر جیدہ کھائیے او دا گائیے، جیدہ کھائیے او دا، سارے بولو جیدہ کھائیے او دا گائیے۔ تیرا کھاواں میں تیرے شکر اداواں اے میرے اللہ، تیرا کھاواں میں تیرے گیت گاواں اے میرے اللہ، تیری توحید دے نغمے سناواں اے میرے اللہ، تیرا کھاواں میں تیرے گیت گاواں اے میرے اللہ، میں تیری توحید دے نغمے سناواں اے میرے اللہ۔ تو داتا سب دا داتا ہے، تو داتا سب دا داتا ہے، تیرے انعام نے مولا، تیرے در تے میں اپنا سر، تیرے در تے میں سر اپنا جھکاواں اے میرے اللہ، تیرے در تے میں سر اپنا جھکاواں اے میرے اللہ، تیرا کھاواں میں تیرا شکر اداواں اے میرے اللہ، تیری توحید دے نغمے، تیری توحید دے نغمے سناواں اے میرے اللہ، تیرے در دے جو منگتے نے، تیرے در دے جو منگتے نے کدی خالی نہیں جاندے، میں بھی مانگت تیرے در دا، سارے نے مانگت تیرے در دے، سارے بھی مانگت تیرے در دے، کہاون اے میرے اللہ، تیرا کھاواں میں تیرے گیت گاواں۔ او میری کرسمس ڈے کہنے والو، تیرا کھاواں میں تیرے گیت گاواں اے میرے اللہ، میں تیرا شکر اداواں اے میرے اللہ، تو سب دیاں سندا اے عرضاں، تو سب دیاں سندا اے عرضاں، ان سب دیاں بھی سندا تو مولا، تو سب دیاں سندا اے عرضاں، ان سب دیاں بھی سن مولا، بڑے قسمت نصیب والے، بڑے قسمت نصیب والے، جڑے عمر حج نو جاندے نے، بڑے قسمت نصیب والے، جڑے عمر
حج نو جاندے نے ساڈا وی جی ترسدا اے انہاں دا وی جی ترسدا اے اسیں وی مکے جائے او ساڈا وی جی ترسدا اے اسیں وی آئیے اسیں وی مکے جائیے اے میرے اللہ تیرا کھاواں تیرے شکر اداواں اے میرے اللہ تیرا کھاواں تیرے شکر اداواں اے میرے اللہ تو کر دے معاف ہن میریاں خطاواں آمین کہہ دیو اللہ نہ سارے دے گناہ معاف کر دے اللہ نہ شکر گزار بندہ بنا دے اللہ نہ اپنا پکا مومن بنا لے تو کر دے معاف ساڈیاں خطاواں اے میرے اللہ تو ساڈیاں معاف کر دے خطاواں اے میرے اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں اے میرے اللہ آنا میرے ویر میرے برادر آنا اس رب دے سامنے ترلے ماریا کر اللہ دا شکریہ ادا کریا کر آنا نمازاں ادا کریا کر تینوں روٹی سکی لبے یا جناب ترو تازہ لبے تیرے کول مال دنیا دا تھوڑا ہووے تیرے کول مال دنیا دا زیادہ ہووے او میرے نبی دے یار چھے بھی ابھی طالب دے اندر 6 سال انہاں کھجوراں دے پتے کھام دے رہے انہاں درختاں دے پتے کھام دے رہے میرے آقا انج کر کے اپنیاں بیٹیاں نو ویم دے میرے آقا دیاں کھاں ڈھول جاندیاں میرے نبی دے یار چمڑا پھوں کے پانی دے اندر کھام دے رہے انشاءاللہ تفصیلاً بیان کریں گے کسے وقت ہے میرے نبی انہاں وال ویم دے نے انج کر کے کھجوراں دے درختاں دے پتے کھا رہے نے میرے نبی دیاں بیٹیاں میرے نبی دے دل دے ٹکڑے میرے نبی دیاں جائیاں انج کر کے جناب درختاں دے پتے کھاندیاں نے لیکن زبان تے کیے الحمدللہ الذی الحمدللہ العظیم اللہ تیرا شکریہ ہے اللہ جی تیرا شکریہ ادا کرنے اور آج تو بھی نماز جمدر کہنا ہے الحمدللہ رب العالمین کیدہ شکریہ ہے جڑا جہانہ دے پالن والا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اوے اے وزارتاں کسے عیسائی دی مرہون منت نہیں بلکہ اے عزتاں عطا کرن والا کون ہے اوے کرسیاں ادا کرن والا کون ہے او کرسیاں تو اٹھا کے جیلنا دے اندر سٹن والا جیڑا ہے او میرا اللہ ہے اس واسطے میرے ویر میرے برادر اوے آج 1 جنوری آن والا ہے کتے عیسائیاں دے خوشیاں دے اندر شامل ہو کے کئی بڑے بڑے مسلمان نیو ہیپی ایئر منان واسطے کوئی دبئی جا رہے ہیں کوئی جناب UK جا رہے ہیں کوئی امریکہ جا رہے ہیں اوے آئے اس رب کو ڈر جا اوے اپنے اسلامی مہینے دے اندر ویکھ کے نہ دیاں ڈیٹاں نو کی ہویا ہے اور اپنے اسلامی مہینے دے نام یاد کر انہاں عیسائیاں دیاں انہاں سازشاں دے کولوں بچ جا اللہ دے اگے دعا ہے اللہ پاک مینوں تہانوں جو سنے جو سنایا اللہ اس تے عمل کرنے توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین